الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا وحادينا ومرشدنا محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله من شرور أنفسنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. قال الله تبارك وتعالى في مقام آخر: يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا.
حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا، سب کہو سبحان اللہ۔ حضور آئے تو عالم پہ بہار آئی، نکھار آیا، حضور آئے تو ٹوٹی جبر و محکومی کی زنجیریں، حضور آئے تو چمکی فکر انسانی کی تنویریں، جمے ذہنوں کا زنگ اترا، بجھے چہروں پہ نور آیا، حضور آئے تو یہ توقیر ہستی کا مقام آیا، تہذیب آئی تمدن آیا، پھر سمجھنا، تہذیب آئی تمدن آیا، امن آیا قرار آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا، کہا ہے کس نے سردار انبیاء نہ کہو، یا ترجمہ کر لو، کون یہ کہتا ہے حبیب خدا نہ کہو، بلکہ یہی فلسفہ ہے کل انما انا بشر، خدا کے بعد سبھی کچھ کہو پر خدا نہ کہو، خدا سے تو کم ہے اور سب سے زیادہ، دونوں جہاں میں ہمارے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ، حمدہ ثناوات کبریائی پاک مقدس مطہر معلا کلمے اللہ جل جلالہ واسطے، جو اللہ پوری کائنات دا خالق و مالک رازق داتا دستغیر، ان اللہ علی کل شیء قدیر فعال لما یرید، ان بطش ربک لشدید، ان لم یزل ولا یزال، اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے درود و سلام امام کائنات امام المرسلین رحمت للعالمین شفیع المذنبین سید الثقلین امام القبلتین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس واسطے دنیا دے اندر اللہ تعالیٰ نے
طرح طرح دے لوگ پیدا فرمائے، ہر انسان نو اللہ تعالیٰ نے الگ الگ مقام تے الگ الگ درجیاں دے نال عزتاں، عظمتاں، مقام اور بلندیاں عطا فرمائیاں، مگر ایک ایسا انسان ہے جس نو اللہ تعالیٰ نے اتنا کو زیادہ پسند فرمایا صرف ایک کوئی ادا دی بنیاد تے۔ وہ انسان اسی تلاش کرنا ہے کہ وہ انسان کیڑا ہے جنہوں اللہ نے وہ دی ایک کوئی ادا تے پسند فرمایا۔ بنیاں تقدیراں اللہ تعالیٰ پلٹ دے، انسان واسطے سب نالوں زیادہ اچھی اور پاکیزہ عبادت اللہ تعالیٰ نے قرار دیتی۔ اسی طریقہ بھی اللہ دے پاک محبوب نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم والا لینا ہے، اور وہ بندہ بھی تلاش کرنا ہے کہ جس بندے وہ راستہ اپنایا ہے۔ آؤ میں تہاڈا تعلق ایک ایسے پیغمبر نال جوڑا، ایک ایسے نبی نال جوڑا تاکہ سانو ہر مسئلے دی واضح حقیقت ہو جائے۔ خطاب آدھا گھنٹہ ہوئے، گھنٹہ ہو جائے، 2 گھنٹے ہو جان، پاویں ساری رات کروا لو، یہ تساں کروانا ہے۔ انشاءاللہ ہر مسئلے دا نکھار ہر طریقے نال انشاءاللہ اج کراں گا۔ کسے بھائی دے ذہن چ اشکال ہوئے وہ بعد سوال کرے تاکہ وہ دا جواب انہوں آسان انداز وچ مل سکے، کیونکہ گفتگو دا مقصد یہ ہے کہ لوگاں دی رہنمائی کیتی جائے۔ مسائل جو اللہ نے دین آسمانہ تو نازل فرمایا ہے، بطور دائی ہون دی حیثیت نال تواڈے تک وہ مسئلہ واضح کر دیاں تاکہ تسی قیامت والے دن اللہ دی بارگاہ اندر یہ نہ کہو کہ ساڈے تک دین پہنچیا نہیں۔ آؤ سارے نالوں پہلے میں پوری کائنات دے اندر سارے نالوں زیادہ اشرف المخلوقات انسان دے باپ جناب سیدنا آدم علیہ السلام نال تہاڈا تعلق اور تہاڈا تعارف کروانا۔ اللہ تعالیٰ نے ہر عبادت دے پیچھے علم رکھیا ہے، ہر عبادت دے پیچھے علم رکھیا ہے۔ جب تک انسان عبادت دے اندر علم نہیں حاصل کر سکے گا انہوں پتہ نہیں ہوئے گا کہ عبادت کیا چیز ہے۔ اساں عبادت لینی ہے، عبادت نو دیکھنا ہے کہ اللہ دے رسول علیہ السلام دا طریقہ کار کیا سی، اس طریقے دے مطابق اساں زندگی بسر کرنی ہے۔ اللہ توفیق عطا فرمائے۔ آدم علیہ السلام نو اللہ تعالیٰ نے ایک علم دیتا سی، اس علم دے اندر اللہ تعالیٰ نے دنیا دے بے شمار خزانے چھپائے سن، اور اس خزانے نو اللہ تعالیٰ نے انسان واسطے بہت ہی زیادہ بہتر بنایا سی۔ لیکن قربان جاواں اللہ دی حکمتاں بھی وکھریاں ہی نے۔ علم عطا فرمایا اللہ تعالیٰ نے جناب سیدنا آدم علیہ السلام نو، ایک نہیں سی کئی سارے علوم سن، مگر ان علوم جو ایک علم تہاڈے نظر کرنا چاہنا۔ فرمایا اے میرے پیارے آدم، میں تانوں ایک علم دے رہا ہوں۔ فرمایا پیارے اللہ او کیڑا علم ہے جیڑا تسی سانوں دینا پسند فرماندے ہو؟ فرمایا میرے پیارے آدم میری جنت وچ جاؤ، جتھے دل کر دے سیر کر، میں تینوں روکن والا نہیں ہاں، مگر اے جڑا درخت دے نیڑے جانا، بولو نہیں۔ سانوں بھی اللہ روکے نا تے اسی بھی وہ کام جان کے کرنے ہاں جڑے کام تو اللہ دی ذات نے روکیا۔ تے کئی تو ماشاءاللہ نیک ہوندے نے، وہ تے چلو باچی جاندے نے، تے ایچے ہن ویکھنا ہے۔ فرمایا آدم علیہ السلام تو ود کے چنگا آدمی کائنات اندر نہیں ہے۔
آدم علیہ السلام نو اللہ دی ذات فرمایا میرے پیارے آدم ہے جڑا درخت ہے اے دے اندر اے دے قریب نہیں جانا، اینو کھانا نہیں، اینو توڑنا نہیں۔ فرمایا اچھا لیکن غلطی کر گئے۔ ہون گال سننا، ایتھے امام راضی رحمت اللہ تعالی نے بیان فرما دینے نا، آپ عرض کرتے نے دنیا والو اللہ تعالی نے حضرت آدم نو علم عطا فرمایا، لیکن آدم علیہ السلام نے علم دی قدر نہ کی تھی۔ اللہ تعالی نے بڑی سونی پاکیزہ جنت آدم علیہ السلام کو لے لئیے۔ آئیے سمجھ، بڑی قدر نہیں کی تھی۔ پھل کھادا سی کہ نہیں کھادا سی؟ بولو، آرڈر کدا سی بھی نہیں کھانا؟ بولو اللہ دا۔ کچھ ادھا کا خطاب تساں بھی کرنا ہے، میں بھی تواڈے نال بولاں گا انشاءاللہ۔ تسی نہیں بولو گے تو انہوں نہیں پتہ لگنا اصل، اے تسی نال دار تھوڑا بول دے ہو نا تو پھر پتہ لگتا ہے بھی گل کی ہو رہی۔ فرمایا آرڈر کدا سی؟ بولو اللہ دا۔ نہیں کھانا تے کھادا کدے کہن تے؟ بولو شیطان جنت وچ گیا وہ پھر کیویں انہیں پیغام دیتا سی؟ ہاں جی، وسوسہ کدے تے پایا سی؟ بابا جی آدم تے یا ماں جی حوا تے؟ ہاں ماں جی حوا تے۔ تے بیبیاں ویسے ہی ہوندے، اج کل تویز دھاگے جننے چل دے نے بیبیاں دے سر تے نے، بندہ کوئی جاندا بھلا ہن؟ کیوں نہیں؟ جنہیں تویز دھاگے چل رہے ہیں بیبیاں دے سر تے، درباراں دا نظام بھی سارا بیبیاں تے ہی ہے۔ جدو اسی بیبیاں نو مسیتاں چوں روکیا نا بھی مسیتے نہیں جانا، ادوں بیبیاں نے رخ درباراں والی سائڈ تے کیتا جے۔ جدو اسی مسیتاں چ لے کے آئے بیبیاں نو شعور آیا تے اللہ تعالیٰ نے انہاں گھراں نو جنت بنا چھڈیا، الحمدللہ۔ فرمایا میرے پیارے آدم میری گل دی قدر نہیں ہو کیتی، چل جنت جو بار۔ ہن سوچیا جے ذرا، اللہ تعالیٰ نے پہلے آدم علیہ السلام نو بنایا یا پہلے اللہ تعالیٰ نے علم نو بنایا؟ بولو کیسی تقریر ہے یار۔ دنیا چ پہلے آدم علیہ السلام آئے سن یا علم آیا سی؟ نہیں، کیوں نہیں؟ کون آئے سن؟ علم۔ اللہ اے تے گل سمجھ وچ آئی، بندہ پہلے آیا علم بعد وچ آیا، لیکن جنت دے اندر اللہ تعالی نے پہلے آدم علیہ السلام نو پیدا فرمایا، او دے پیدا کر لینے دے بعد اللہ تعالی نے پھر آدم علیہ السلام نو علم سکھلایا۔ ہون قدرہ نہ ہون دی وجہ کر کے پاکیزہ جنت کھوس گئی۔ ہون میں جڑا علم توانو دینا چاہنا وام، او علم تسی بھی حاصل کرنا تے جنت وچ چلے جانا۔ اگر تسی علم حاصل نہیں کرو گے سن کے تینو جولیاں چھانڈ کے چلے جاؤ گے۔ فرمایا دے اندر میرا کوئی قصور نہیں، تسی اپنے آپ نو جنت دور کر لیا ہے۔ ایک گل ہون، دوسری گل سمجھنا، پہلے اللہ تعالی نے علم نہیں، پہلے آدم نو پیدا فرمایا پھر علم۔ تسی دلیل منگو میں تنو دلیل دینا، آؤ سننا ذرا۔ فرمایا وَعَلَّمَ آدم الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ۔ اے دیکھو علم دا ذکر اللہ نے پہلے کیتا، آدم علیہ السلام دا ذکر بعد وچ کیتا۔ آدم علیہ السلام پہلے آئے، علم بعد وچ آیا۔ اللہ جی اے گل سمجھ وچ نہیں آئی، آدم علیہ السلام پہلے آئے نے، علم بعد وچ آیا۔ اللہ جی سونے علم دا ذکر پہلے کیوں کیتا؟ بابا جی آدم دا ذکر بعد وچ کیوں کیتا؟ آسمان والے رب نے شعور دین واسطے، عقل دین واسطے ہر انسان نو فصاحت تے بلاغت بخشی ہے۔ فرمایا اے انسان اتنی دیر تک انسان نہیں بندہ جب تک وہ بندہ علم حاصل نہ کر لوے۔ آئیے سمجھ کوئی گل؟ اللہ اکبر۔ اللہ یہ ایک اور دلیل لینے ہیں۔
سورہ الرحمن زینت القرآن فرمایا سورہ الرحمن فرمایا بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان. سارے یک زبان ہو کے کہو سبحان اللہ. یک زبان سبحان اللہ. آؤ ذرا غور کرنا. اللہ دے پاک محبوب نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پہلے دنیا تے تشریف لے آئے یا علم پہلے آیا؟ نبوت 40 سالہ بعد ملی سی. اے جڑا علم نبوت ہے نا 40 سالہ بعد آیا سی. پہلے کون آئے سن؟ بولو. نبی علیہ السلام تشریف لے آئے. ہون قرآن دی جڑی ترتیب ہے نا او دے تے غور کرنا ہے. اللہ سونے علم نے دو، ایک علم قرآن ہے، دوسرا علم بیان ہے. علم قرآن نو اللہ نے پہلے کیوں رکھیا؟ علم بیان نو اللہ نے بعد وچ کیوں رکھیا؟ قاضی ثناء اللہ پانی پتی تفسیر مزری اندر لکھ دینے نام بیان کر دینے نام علم قرآن تو مراد کتاب اللہ اور علم بیان تو مراد علم حدیث ہے. لیکن آؤں ذرا امام غزالی رحمت اللہ تعالی علیہ انہاں دا ترجمہ کھول لینے امام صاحب کو پوچھ لینے گل کیے. آپ نے فرمایا علم قرآن تو مراد حدیث بھی ہے تے قرآن بھی ہے، تے علم بیان تو مراد جو عربی لغت وچ ترجمہ کیتا جا رہا علم بیان ہوئے جڑا بندہ خود حاصل کردا ہے. دنیا دیاں جناب ٹھیکنا کھا کھا کے، دنیا دیاں جناب ٹھوٹیاں کھا کھا کے کہندے نے نا بندہ ڈگ ڈگ کے انسان بندہ ہے. او علم جڑا حاصل کردے نے. آؤ ذرا توجہ فرمانا. امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ اے دا ترجمہ انج کردے نے نا فرمایا علم قرآن جناب بیان تو مراد علم قرآن تے قرآن دا علم ہے. علم بیان تو مراد اسی جڑا سکول اندر علم حاصل کرنے اس علم نو اللہ تعالیٰ نے علم بیان فرمایا. آؤ درہم ترجمات ونڈ کر دے ماں تاکہ مسئلہ واضح ہو جائے. اے ہجے میری تمہید ہے کیونکہ میں بیچو مولویاں جڑا نا مطلب کہ وہ نہیں کردا. میں ذرا علم دینا چاہنا ہے کہ علم لے جاؤ تاکہ تواڈے کام آئے ساری زندگی واسطے. اللہ حضرت میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی طرف اللہ تعالیٰ نے وحی فرمائے اور سننا الرحمن علم القرآن خلق الانسان. اویخ خلق الانسان اے گل دس رہا ہے، علم قرآن بھی گل دس رہا ہے. انسان پہلے آیا، علم قرآن بعد وچ آیا. لیکن آسمانہ والے رب نے پہلے علم قرآن دا ذکر فرمایا، بعد وچ خلق الانسان دا ذکر فرمایا. اللہ جی تے بھی گل سمجھا دے ہو فرمایا اتنی دیر تک بندہ صاحب علم نہیں ہو سکتا، اتنی دیر تک بندہ نہیں ہو سکتا جب تک قرآن دا علم حاصل نہ کرے. اتنی دیر تک بندہ بندہ ہی نہیں جب تک علم قرآن نہ حاصل کرے. علم بیان تے بعد وچ رکھیا نا. علم حاصل کرو پھر مواد. اگر اسی علم حاصل کرنے لگ پئی نا سنی وہابی دیوبندیاں دے جھگڑے ختم ہو جان. حقیقت گل ہے کہ غلط کہہ رہے ہیں؟ اے جتنے میرے پیارے بزرگ بیٹھے نے انہاں کول سنو یہ گلاں. اسی اگر قرآن دا علم صحیح معنی نہ سمجھن لگ پئی فرقہ واریت ختم ہو جائے، زمین اندر غرق ہو جائے فرقہ واریت اگر اسی قرآن نو صحیح معنی اندر سمجھن لگ پئیے. تو قرآن کیا ہے؟ قرآن نے کیڑی چیز ہے جڑی سانو نہیں دسی؟
ایک ایک مسئلہ اللہ تعالیٰ نے واضح بیان فرمایا. کیوں نہیں مسلمان اس بات تو سبق لے رہے؟ دنیا دے سارے علوم پڑھی بیٹھے، انہیں سبق اسی انگریزی انہی پڑھ لیے 7 پشتہ تک بیٹھ کے پڑھائیے تو اسی پڑھا سکنے ہیں. تے قرآن انہا بھی نہیں پڑھیا بھی اسی باپ فوت ہو جائے تے جنازے دے وچ دعاواں نہیں آندیاں، اسی کی پڑھیے دسو؟ کتنا بڑا عالمیہ ہے ساڑھے واسطے، کتنا بڑا عالمیہ ہے انسان تیرے واسطے. نماز پڑھی جا رہے نے، سجدے دے سجدے کیتی جا رہے نے، نماز دا ترجمہ نہیں آندا. بندے نو پتہ ہی نہیں بھی اپنے رب کو منگ کی رہا. دسو اور کی اس تو وڈی اور ناکامی انسان تیری کیا ہے؟ کم از کم نماز دا ترجمہ تو یاد ہونا چاہیے نا. کم از کم جڑی اسی 5 ویلے ادا کرنے ہیں. اللہ نے کتنا درجہ رکھا ہے. نماز نو اتنی سنجیدگی نال ادا کر، انہیں پیار دے نال ادا کر کے تو سجدہ کر کے اٹھے. رب خود کہے جویں علامہ اقبال نے کیا، خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری، بولو بتا تیری رضا کیا ہے. تینوں سجدہ ایویں دا کرنا چاہیے اللہ دے دار وچ. کیوں انڈیا چ مسلمان رولنے پے نے، کشمیر چ جاؤ تے مسلمان ذلیل ہو رہا، بوسنیا ٹر جاؤ تے مسلمان پریشان، شام ٹر جاؤ تے مسلمان پریشان. کافر کیوں نہیں پریشان ہو رہے؟ انہوں نے کیوں پریشانی نہیں؟ صرف ایک کی وجہ ہے کہ اسی اللہ دی عبادت کرتے رہے ہیں لیکن سانو پتہ نہیں اسی اللہ نو آخ کی رہے ہیں. اے پہلے علم حاصل کر پھر تینوں پتہ لگے گا عبادت دے اندر لطف کیا ہے. علم اتنی بڑی دولت ہے، اتنی بڑی دولت. میرے استاد ہوں سن ماسٹر غلام رسول صاحب، اللہ انہوں دی زندگی صحت نال دراز فرمائے. اچھی آواز نہ کہو آمین. میں 8ویں کلاس دے امتحان دیتے نا تے او ایک گل میں سنان لگے. میں مڈل حصے جو جس وقت آئیچ گیا نا تے وہ میں کہنے لگے بیٹا میں تینوں ایک وصیت کرن لگا. میرے ابا جی دے کلاس فیلو سر تے کہنے لگے بیٹا میں تینوں ایک وصیت کر رہا. فرمایا کی استاد جی دسو؟ فرمایا کتاب انسان دی بہترین دوست ہے، اے دے تو کدی جدا نہ ہویا جائے. بہترین کی کیڑی کتاب؟ بولو. اے دے تو کدی جدا نہ ہویا جائے. میں تینوں گل سنانا، جس وقت بودھستان شام دے وچ مسلمانوں نے ذبح کرنا شروع کیتا نا، سیریا شام وچ، تے ساڈا ایک قافلہ مرکز تو گیا. وہ تو واپسی پرتے نا میں مرکز گیا 106 راوی روڈ. تو میں انہوں نے جا کے پوچھا وہ جڑے قافلے تو ساتھی آئے بھی یار تسی کی گل سانو سنانا چاہتے ہو، کوئی پیغام تو دیو نا، کوئی اوتو دا درس کوئی شاید دے نہیں دیکھ کے آئے ہو. انہوں نے آکھا حضرت قاری صاحب ایک گل تو میں سنانا تے ساڑھے واسطے بہت بڑا علمی ہے. میں کہا جی بولو. انہوں نے کہا جی ایک منہ انہوں نے کہہ رہا ساڑھے سامنے، انہوں کہنے لگے بھی ارے آ گل سن. وہ کول گیا تے انہیں جناب ایتھوں وال کٹائے ہون تے اتوں بود جی بنا کے نا کھوتے دی دھون دے اتنے جن وال ہوندے نے اوویں انہیں وہ وال بنائے ہون گدے دی دھون تے جن ہوندے نے. ساڈی اسی سرائکی زبان نا ادھر دے علاقے دے تو پھر مطلب گلاں کچھ تسی پڑھے لکھے لوگ ہو نا تے اسی ہے تے اسی بھی ماشاءاللہ تھوڑے ہی ہیں تے پر چلو جس طرح دے بھی ہے. کہنے لگے وہ گدے دی دھون دے وال نہیں ہوندے اس طرح تاں جے کیتی بدھی جی بنائی ہوندی اوویں وہ بنی ہون تے وال وائے تے پینٹ پائی ہوئے تے قسمہ تے سگرٹ تے سارے کڑے کڑے شڑے پا کے نا چنگے تے او پہ جاوے. تے انہیں آکھیا انہیں بودھستان انہیں آکھیا ارے آؤ یہ گل سن. نسن لگا انہیں سائیاں پھڑ لیا ناکے تو لائے سن چاروں طرف. وہ کہا ادھر آئے آ گیا با کے پوچھو نا تو مسلمان ہے؟ اے جی میں مسلمان ہوں. انہیں آکھا تو صبح دی نماز پڑھی ہے؟ کہنا جی نہیں. انہیں آکھا تو مسلمان ہے؟ کہنا جی مسلمان ہاں. انہیں آکھا تو صبح دی نماز پڑھی ہے؟ انہیں آکھا جی نہیں. انہیں آکھا زور پڑھی؟ انہیں آکھا جی نہیں. تو مسلمان ہے؟ کہنا جی ہاں میں مسلمان ہاں.
انہوں نے آخیا یہو جے مسلمانی تیری پانے مٹی کٹے. انہوں نے جناب کی کیتا وہ لتاں پچھوں کر کے نا ایویں تے پچھوں دھون دے نال لیا کے اتنے بن کے جا اندر کمرے سٹیا. انہیں دن ایک تھوڑا ٹائم گزریا کہنے لگے ایک لڑکی آئی جہاں پورا وجود ہی ننگا, صرف خاص خاص جگہ جڑیاں نے وہ ٹکیاں, وہ بھی تنگ پا کے انہیں وال شال بائے میک اپ کر کے باہر نکلے. انہیں کہا ادھر آ کڑیے گل سن. آئی قریب انہیں آخر تسی مسلمان جے ہے؟ ہاں جی مسلمان. تے پردہ کرنا تواڈے نبی نے تانوں نہیں دسیا؟ اے دسیا. انہیں آخر توں کیوں نہیں کیتا؟ انہیں آخر توں ماما لگنا میں کراں یا نہ کراں؟ کیوں جی گل حقیقت ایسے ہے کہ نہیں؟ ساڈے پاکستان دے وچ 8 مارچ نوں جڑا کت خانہ کھولن دیا تانوں سمجھ آ رہی کسی گل دی؟ وہ کہنے لگے ایک ہی معاملہ ہے. انہیں جناب اس لڑکی نو پکڑیا, گردن اتار کے او ماری. انہیں آخیا او جے مسلمان ہونا لو تو مر جا تو وہی بہتر ہے. ایویں وہ ذبح کرن دے نے مسلمانوں. یہی وہ مسلمان ہے جنہیں دیکھ کے شرمائے یہود. کیوں سانو سمجھ نہیں آئی ہے تک کافران دی؟ تو انہوں نے موبائلہ تے جناب دے چھڑے نے ایم بیاں لوو تے جو مرضی پہ کرو. تسی ساری رات اسی مسلمان لگے ہیں بس ایک کام کرن تے وہ آدھے کمانوں لگے نے روپیے ٹواڈے لے کے ٹواڈے تے استعمال کرن دے نے. کیسی میرے مطلب کہندہ ساڑی مسلمانی نماز کہہ لو تو کوئی بندہ پڑھن نو تیار نہیں, روزے دا کہہ لو کوئی بندہ رکھن نو تیار نہیں. اور دنیا کائنات دے لوگوں سنو, خود ہی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بندے بتا تیری رضا کیا ہے. اللہ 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 توجہ فرمانا, ہر چیز دا علم پہلے حاصل کرو. ہون جیڑا میرا ٹاپک ہے نا, میں اپنے ٹاپک وال آنے دی کوشش کرا. اللہ اللہ میں قرآن دی آیت پڑھی سی عربی خطبے اندر, فرمایا وقال ربکم ادعونی استجب لکم. فرمایا میرے بندے جس ویلے کرنا ہے ہر لمحے اندر ہر مقام دے بندیاں میں تیری دعا نو قبول کر لینا وا. بعد ایک مقامات ہوں بندے دعا کیتی ہے فوراً قبول نہیں ہوئی تے دل برداشتہ نہیں ہوئی دا. ماں دے کول پتر ہوئے نا تے انہیں کوئی چنگی چیز پتر ویکھی تو ماں دے گل میں لگا تے گل میں لگ کے کہنے لگا امی ہے چیز لے کے دے. ماں نے ماریا تھپڑ تے پرے نو کیتا. پھر جناب بچہ دوسرے در تے گیا. بولو یہ تے مسالہ ٹواڈے کراچ موجود نے کہ نہیں؟ اللہ جڑے بے اولاد آئے نے انہوں نے بھی اولاد دے دے. اللہ جنہوں نے اولادہ دیتی ہیں ماں باپ دی اکھیاں دی ٹھنڈک بنا. اے اللہ نیک بنا, اللہ فرما بردار بنا, اللہ دیندار بنا. اے میرے شاہا تیرے دارش کیڑا کوئی کمی ہے؟ اللہ جنہ دے ماں باپ زندہ نے اللہ انہوں نے صحت نال ایمان والی لمبی زندگی عطا فرما. جنہ دے فوت ہو گئے اللہ کروٹ کروٹ جنت الفردوس داخلہ عطا فرما. اللہ اکبر. اللہ کتے کتے چسکا بھی نہ لیا کرو, تھوڑا تھوڑا گل نو بھی سمجھن دی کوشش کریا کرو. کئی ہوندے نے وہ کاناں دے چسکے نو آندے نے تے کئی ہوندے نے علم لین واسطے آندے نے. تسی مینوں شک کے علم لین واسطے آئے ہوئے نہیں ہے نا. میں تہاڈا شعور ویکھیا تہاڈے چہرے نو پڑھیا پھر میں اس طرح دی گفتگو شروع کی تے میرا موضوع ہور سی. اللہ اکبر. اللہ فرمایا بچہ ماں تو جدا نہیں ہوندا, ماں دے نیڑے ہویا اور زیادہ چیخن لگ پیا تے ماں دے ذہن وچ فوری ترس آیا. پہلے تھپڑ ماریا پھر بچے نو چکیا تے سینے نہ لایا تے کہن لگی صدقے جاواں بیٹا میں غلطی کر بیٹھی ہاں, تیرے چہرے تے مار بیٹھی ہاں. اج شام نو ابو آئے گا تیری یہ چیز تینوں لیا دیاں گے نا. بیٹا صبر کر لے, صبر دا بھی درس دے رہی ہے. بچہ سونیا ماں دے قریب ہویا, شام نو چیز بھی مل گئی. اسی طرح بندیاں ماں نے تینوں گود وچ درس دیتا ہے جیڑی شے دی ضرورت پیش آویں میرے کول آ جا میں تیری سارے مراد پوری کر دے مانگی. اسی طرح انسان تیرے رب نے تینوں پیغام دیتا ہے نا, جس ویلے تینوں ضرورت پوے تے جویں بچہ ماں دے گل میں لگدا ہے ایویں تو اللہ دے سامنے سجدہ کر لے. سجدہ چھوٹا ہے تے چھوٹے تو لمبا کر لے. اس
اسی طرح اپنے آپ نو اللہ دے دار اندر پیش کر دے، اللہ میں تے گنہگارا، اللہ میں تے جناب سے اکارا، دنیا دے بڑے سارے گناہ کر لینے، آسمانہ والے رب سونیا میں تے تیرے کولو دعاواں کرنا پیا، عرشاں والیاں میریاں ساریاں مراداں پوریاں فرما، آسمانہ تو آوازاں لگیاں، فرمایا وقال ربکم ادعونی استجب لکم، بندیا پھر میں تیری دعا نو قبول کرانگا، پوری کر دے مانگا۔ ایک مسئلہ تے ایوہ دے ہویا، بندے دی دعا بندہ اور دیا دا اللہ دے کھاڑے پہ کے لے لوے، اللہ عطا کر دے گا۔ اگر بندہ اور بھی زیادہ کھاڑے پہ گیا، سجدے اندر گریا رہا، او دی مراد پھر بھی پوری نہیں ہوئی تے دل برداشتہ پھر نہیں ہونا، سمجھ لے اللہ نے اے دے وچ حکمت رکھی ہے، آن والے وقت اندر تیرے تے کوئی مصیبت آن والی ہے جڑی دعا دی برکت نال اللہ تعالیٰ نے ختم کر چھوڑی ہے، دعا دی برکت نال۔ دعا چ اتنا اثر ہے انہا زہر دے وچ اثر نہیں، اللہ جان زہر کھاندیاں بندے نو موت واقع ہو جائے، اتنا اثر زہر چ نہیں جتنا اللہ دی دعا دے اندر۔ ساڑھے نا لوکاں نو اصل منگن دا والی نہیں آیا، ہون میں تانوں منگن دا والد دسنا چھوٹا جا ایک دوسرے نبی نہ تعارف کروانا ٹوڑا۔ اللہ کشتی تے سوار نے نا ادھروں لوگاں نے جناب حضرت یونس پیغمبر نو پکڑیا تے پانی دے سپرد کیتا، چلو جو بھی معاملات بنے وضاحت کرن واسطے ٹائم موجود نہیں۔ ایک بڑے تسی کسے سنے ہوں گے، کیوں جی سنے نے نا حضرت یونس علیہ السلام، چلو گل سنیے ذرا ٹاپک والی گل کر لینے آم۔ اللہ اکبر، پانی دی تیاں دے اندر حضرت یونس پیغمبر اللہ تعالیٰ نے مچھلی نو کا مرشاد فرمایا، اے مچھلی چل میرا نبی پانی دیاں لینا دے سپردن دا پہ آئے، دوڑ میری مچھی دوڑ دوڑ۔ حضرت یونس پیغمبر نو مچھلی اپنے پیٹ وچ لے گئی، نکل گئی جناب اپنے پیٹ وچ لے گئی۔ اور سننا ذرا کتے جناب رات دیاں تاریکیاں دا اندھیرا، کتے جناب پانی دیاں تیاں دا اندھیرا، کتے مچھلی دے وجود دا اندھیرا، کتے مچھلی دے پیٹ دا اندھیرا، چار اندھیرے دا ذکر قرآن نے بیان فرمایا۔ حضرت یونس پیغمبر نے اتنی بڑی مشکل ہے سونیا، کتے آسمانہ دا اندھیرا سورج غروب ہو جانے دے بعد، کتے پانی دیاں لہراں دا اندھیرا، کتے مچھلی دے وجود دا اندھیرا، کتے مچھلی دے پیٹ دا اندھیرا، اتنی بڑی مشکل آئی ہے پانی دیاں تیاں دے وچننا، اتنی بڑی مشکل ہے تے جناب اتنی تنگی آئی ہوئی ہے، جان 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 تنگی آئی ہوئی ہے نا۔ حضرت یونس پیغمبر 40 روز تک مچھلی دے پیٹ وچ رہنے نا، 40 دن تک سونیا۔ اللہ تعالیٰ دی ذات نے اللہ اکبر 40 دن بعد آج توبہ نو قبول کرنا چاہیا تے جملے سکھلائے، علم دیتا پہلے، دعا کرنے دا والد سیا، اللہ دے قرآن نو پڑھنا چاہ رہا، فرمایا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ قرآن دعاواں کیتیاں کدے کول بولو بولو اللہ کول، تے کنے دن منگیاں 40 دن۔ اسی تے چاہے ایک لمحے واسطے دعا منگی تے قبول نہ ہوئے تے پھر اسی تر پینے ہیں او فلانے کو گئے یار وہ جڑا پلانا کرنی والا نا وہ تویز جڑا نا وہ دے چبانا بڑا ہی اثر ہے۔ وہ میں گئی سام تے یقین مننے اینے چ پورا ہو گیا ہی، اینے چ میں تویز پایا تے نال ہی کم ہو گیا سی۔ پھر ایسا شیطان نے دخل آیا، ادھو ماں ابا نو بہکایا تے قیامت تک بیبیاں نو بہکا کے شرک تے لا سکدا۔ اے بیبیاں دے کئی تنگ جڑے نے نا وہ پاوے ٹر جان درباراں تے اوویں کوئی بندہ جان نو تیار نہیں ہے۔ مرد دا سینس اپنا ہے، عورت دا سینس اپنا ہے۔
کئی تنگ ہوئے جاندے نے ادھر نو، کئی ادھر نشے دے عادی جڑے جاندے نے وہ گھروں بھی تنگ ہوندا، وہ باہروں بھی تنگ ہوندا، پھر ادھر نو جاندے۔ دعا کرو اللہ سانو سارے نو شرک تو محفوظ فرمائے، اللہ اپنی توحید دی سمجھ عطا فرما، قرآن دا علم اللہ سانو عطا فرما، حدیث دا علم اللہ ساڈا مقدر فرما۔ کی کیا بلا تور پہ جناب؟ اللہ اللہ فرمایا میرے پیارے ہو گھبرائی دا نہیں، مشکل ویلا آ جاویں تے پہلے میرے نبی یونس نو ویکھ لیا کرو، انہیں دعاواں کیویں منگیاں، او دے تو نبی یونس علیہ السلام تو بڑھ کے بندیا تیرے تے بڑی مشکل تے نہیں آئی ہوئے گی نا، تیرے تے اس نالوں بڑھ کے مصیبت نہیں آئی ہوئے گی جتنی حضرت یونس پیغمبر نبی تے آئی ہے علیہ السلام۔ اللہ اللہ سونے لیکن نبیاں نے آگیا اللہ سارے نالوں بڑی مشکل بھی دے دین دے بھی تو ہی قدرت رکھنا ہے تے ٹالن دے بھی تو ہی قدرت رکھنا ہے۔ دین تے بھی ہوئی قدرت رکھ دے تے بولو نجات دین تے بھی کون قدرت رکھ دے؟ اللہ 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 کتنا مہربان ہے اللہ۔ یارو بن منگے اکھاں دتیاں، بن منگے کن دیتے، اے ایڈا سونا مجسمہ، اے ایڈے ٹیڈالا اللہ نے عطا کیتا بن منگے، بن منگے اکھاں دی بصارت دیتی، ایسا کیمرہ فٹ کیتا ہے دنیا جہان دے گندے تو گندے بندے دی پہچان بھی ایک کیمرہ کر دے تو اچھے انسان دی بھی کر دے۔ ایسے سینس تیرے کنہ جراب نے لائے نے نام، وہ آواز ایس ساؤنڈ سسٹم دی بھی نہیں پاکیدہ جتنی صاف ستھری آواز تیرے کنہ بھی جاندی ہے، ایسا سسٹم رب دی ذات نے لگایا، ایس زبان دیتی ہے حرکت کر دی ہے نا، اللہ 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 حرکتاں کر دی ہے، ہٹ کی ہلی رہی ہے نا، لیکن بولن دے ٹانگ کنے دیتے نے؟ بولو بولو اللہ نے دیتے رہتے، بن منگے صاحب کو دیتا، سوچ درہ منگے گا تو کی کچھ نہیں عطا کرے گا، منگے ویختے صحیح اس رب کو لو۔ اللہ اکبر اللہ فرمایا نبی یونس نے مچھلی دے پیٹ وچ 40 روز تک منگیا، 40 دنہ دے بعد آسمانہ والے رب نے فرشتیاں حکم دیتا کان لاؤ اے جڑی آواز آ رہی ہے سن رہے ہو؟ فرمایا تے 40 دنہ تو سننا ہے، سنیا کنے دنہ تو سننا ہے؟ 40 دنہ تو سننا ہے، یہ آج دی گال نہیں ہے سنیا، اچھا 40 دنہ تو سن رہے اللہ ایڈی سونی آواز ساڑھے کان وچ آج تک آئی نہیں ہے جڑی اسی نبی یونس دی زبان وچو سن دے پیا۔ فرمایا میرا بندہ مصیبت وچ آیا مینوں پکار دا پیا، میرے فرشتیوں گواہ رہنا، اللہ تعالیٰ نے دعا نو قبول فرمایا، توبہ قبول ہو گئی۔ حضرت یونس پیغمبر نو مچھلی نے لے آگے دریا دے کنارے تے نکالیا، قصہ مختصر بات اگے بڑھاوا، حضرت یونس پیغمبر دے بعد آؤ ٹواڈا تعلق ایک اور نبی نال کرامت دعا منگن دے طریقے نبیاں کولو پوچھ لینے اللہ اللہ سونیا نبی یونس دے نال کوئی اور بندہ دعا کرن والا موجود؟ بولو بولو زور لاگے بولو، تھوڑا جا پیار نہ بولو، کیونکہ میرے کھانے کھونے دا ہے نا رینج کی نہیں ہے، کھانے دا انتظام ہے، چول کھا کے جایا جائے، حضرت مولانا چول میرے تو بعد نے کہنے لگے جناب حضرت یونس نال کوئی اور بندہ دعا کرن والا؟ بولو ایتے کہندے نے اجتماعی دعا نہ نہ ویچے، اجتماعی دعا نماز تو بعد نہ میں کہندے چھڈو جی تیرا بدے بھی منکر نے، اب ابھی نہیں تو گل وہ یہ دعا دے بھی منکر نے، تے نبی یونس علیہ السلام نے کنوں نال لایا سی دعا تے؟ کلے سی نا۔ ایک میں تنوں گل دفعہ اجتماعی دعا دے وچ سنجیدگی نہیں ہے، جنہ بندیاں کلیاں بہ کے جنہ مانگ سکتا ہے نا بندہ، جنی سنجیدگی کلیاں بہ کے دعا چ نا اجتماعی چ ہے؟ بولو اجتماعی چ نہیں ہے۔ اور اجتماعی دعا دا طریقہ بھی میں تنوں دسنا،
نبی علیہ السلام کو اگر کوئی صحابی دعا واسطے کہہ دیں نا اللہ دے رسول میں بیمار ہاں، یا میرے ماں بیمار ہے، یا میرا باپ بیمار ہے، یا کوئی رشتہ دار بیمار ہے، تو اللہ دے رسول دعا فرما دیو، تے اللہ دے رسول ہاتھ چک لیندے دعا واسطے، ہاتھ چک لیندے اس دعا دے وچ صحابہ کرام نے چک لے۔ اے جڑے پیچھے بندے مقتدی بیٹھے نے نا، اے امام دے محتاج نہیں۔ امام چاہے تو 1.5 گھنٹہ دعا منگے تو مقتدی چاہے تو چھڑ کے وچوں جائے تو چلا جائے، اے ہے دعا۔ اگر وہ نال امام دے منگی جائے، امام منگ رہے دعا وہ بھی منگی جائے نال تے او دے چ کوئی حرج نہیں۔ اگر وہ چھڑ کے چلا جائے تو محتاج نہیں ہے امام دا کہ امام دعا ختم کرے گا تو پھر میں جانا۔ امام دعا واسطے ہاتھ چکے تسی نال چک لینے تے کوئی حرج نہیں۔ ہاں اگر البتہ تسی جانا چاہو تو تسی چلے جاؤ، کیونکہ دعا جڑی وہ سنجیدگی اندر ہے۔ میرے محبوب نے اے جڑے لوگ اجتماعی دعا دیاں دلیلاں لیندے نے نا، وہ غلط طریقے نہ لیندے نے۔ اصل طریقہ اے ہے، اے حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ صحیح البخاری دے حوالے نال بیان فرمائی، اے روایت ہے صحیح البخاری اندر۔ سننا ذرا، میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دعا دا حکم دیتا۔ صحابہ دعا واسطے آؤ دے تو میرے نبی دعا واسطے ہاتھ چک دے دعا مانگ دے تو لمبی لمبی دعا کر دے سن، چھوٹیاں چھوٹیاں دعاواں نہیں، اے ہاتھ منگے دے اے مار کے دے آؤ گئے یہ دعا ہو رہی ہے۔ اتا اللہ دی قسم ہے دین دے نال مذاق۔ پھر کہندے نے جی لو جی جڈا ولی میں ہاں اوڈا کوئی ہے نہیں، نماز پڑھی ہے جی نماز تو نہیں پڑھی ہوں، زمانے دا نیک آدمی زمانے سے میں ہی ہاں، میرے تو ود کے کوئی نہیں۔ او بھائی تو قرآن پڑھے ہی اج ہے؟ قرآن تو نہیں پڑھا، ویل ہی نہیں ملیا جی۔ میں بڑا چنگا، میں ساری ذکر کر لینا۔ اچھا سچی دسی اج سبحان اللہ کنی واری پڑھا؟ او بس جی کام وچ لگا رہا، اج ہی نہیں یاد رہا، میں ویسے ذکر کرنا، اج ہی نہیں ویل ملیا۔ دسو جنہ کہ تسی رب نو ٹائم دینا پھر اللہ ہی ذات نے بھی تو انہیں کہ دینا نا، کی خیال ہے؟ تسی چاہتے ہو کہ ساڑھے سارے مسئلے حل ہو جان؟ کیوں جی؟ سارے چاہتے ہو نا؟ تے آج تو بعد اپنی عبادت نو خالص کر لو، اپنی عبادت نو خالص کر لو، دنیا اندر کسی دے سامنے ہاتھ پھیلان دی ضرورت پیش نہیں آئے گی۔ اللہ اکبر اللہ۔ آؤ ذرا سن لو سونیا، حضرت ابراہیم علیہ السلام لا تعارف کروا جاواں۔ حضرت ابراہیم علیہ السلام عمر کوئی جا کے نا 90 دے سالاں دے قریب ہوئی، تے ہن ویکھیا جس دعا دے وچ سنجیدگی، اللہ دے سامنے رون دا ول بھی بڑا۔ ایک بی بی حضرت ابراہیم علیہ السلام دے سامنوں گزری تے ماشاءاللہ او دے کوئی درجن قبال ہونگے، مفسرین نے لکھا ہے کوئی تقریباً 10 قبال دے قریب ہونگے۔ او بی بی لے کے جاوے تے چھوٹے بڑے سارے اگے پیچھے ترے جان، تے ابراہیم علیہ السلام دل وچ خیال آیا تے کہنے لگے اللہ اے 90 کو سالان دا بڑھا بابا اللہ جی سونے بڑھا بابا تیرے کولو عرض کر دائی کو دے تے سالے دے دعا کی تھی، فرمایا ربنا حب لنا رب حب لی من الصالحین۔ ایک ہی دے سالے دیں اللہ، آسمانہ تو آواز آئی۔ اچھا ابراہیم او دے والے ویکھ کے دل چونکڑ پہ گیا ہی نہ کوئی گل نہیں، ہون میں تیری دعا نو سناں گا۔ تے اس تو پہلے حضرت ابراہیم نے دعا اولاد واسطے کیتی بھی نہیں۔ امام بخاری کتاب التفسیر پڑھے سورت القصص دی، امام بخاری نے لکھے ابراہیم علیہ السلام نے پہلے اس تو پہلے دعا کیتی ہوئی نہیں اولاد واسطے۔ اللہ دی رضا تے صابر تے شاکر رہے، اللہ جو تو چاہے وہ کرے۔ آج اس بی بی نو ویکھیا تے دل کیتا کہ منگ کے ویکھا ہو سکتا رب دے ہی چھڑے، تے دسیا سچی ایمانداری نہ پھر 90 سالہ کی عمر دیتی سی کہ نہیں دیتی سی اولاد؟ بولو ہاں دیتی سی کہ نہیں دیتی سی؟ بولو ابراہیم علیہ السلام نال کون سی دعا تے؟ ماں جی سارا دس دیو، ماں جی حاجرہ دس دیو، گھر دا کوئی اور جی دس دیو۔
تو جدو آیا نا فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ، میں تینوں بشارت دے رہا قاضی بردبار بیٹے دی، فرما بردار، صالح نیک، تو نیک منگا نا میں نیک ہی دیاں گا، اتنا فرما بردار۔ حضرت ابراہیم علیہ السلام باپ آزر دے سامنے ڈٹ گئے نے، تے باپ آزر نے آکھیا میں ابراہیمہ تینوں ماراں گا، تینوں سزا دیواں گا۔ تے اسے ویلے کہن لگے ابو جان میں تے تہاڈی خیر خائی چاہنا، یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ دعا کی تھی ابا جی تسی انہاں دی پوجا کرن دے جے جیڑے اپنے آپ نو دھوپوں چھاں تے نہیں کر سکدے، چھاں تو دھوپ تے نہیں کر سکدے، می آوے تے اندر نہیں جا سکدے، اندر ہون تے باہر نہیں آ سکدے گرمی لگن تے ابا جی تسی انہاں دی پوجا کرن دے ہو، منو اللہ نے علم دتا ہے، آ جاؤ میں تواڈے واسطے سیدھے رستے دی دعا کرنا۔ تے باپ نے کی کیا اللہ علم ینتہی، فرمایا اے تو ڈاکٹر نے لا ارجمنک، میں تینوں رجم کراں گا، پتھر ماراں گا جے تو دوبارہ میرے بڑے نے کچھ کیا تھا۔ آج ساڑھے گھر کوئی منڈا بھابی ہو جائے نا تو پیو نو کہے بھی ابا صحیح راستہ تے اللہ دے رسول دی سنت، کہندا کھڑوندا نہیں تیری ایسی دی تیسی، تو کہندا کھڑوندا نہیں، اے کی ہویا ابا، اے تم میرے بڑیاں نو کہہ رہے غلط۔ ادو مشرکین مکہ نے بھی یہی گل کہی سی کہ اسی ہن باپ دادے دا دین چھڑ دئیے، اے محمد تو ساڈے ہتھاں وچ پلے صلی اللہ علیہ وسلم، تو سانو دعوت دے گا، اسی تینوں جاننے ہیں۔ تو نبی علیہ السلام نے اس لیے کیا سی میں 40 سال تہاڈے گزارے، دسو کوئی غلطی ویکھی ہے؟ تسی امانتہ رکھیا نے، مینوں کیسا پایا؟ فرمایا تسی امین ہو۔ فرمایا تہاڈے 40 سال گزارے نے کدی جھوٹ بولے؟ فرمایا نہیں، تسی صادق جے، تسی بولو صادقن امین جے، تسی صادق سچے بھی ہو، تسی امین بھی ہو، امانت دار ہو۔ سچی ایمانداری نے دسے جے اج کوئی بندہ 40 سال کسے علاقے گزار کے اپنے بارے گواہی لے دے علاقے چوں، کوئی بندہ گواہی دینوں تیار نہیں، کوئی بندہ۔ کیا ہو گیا معاشرے نو اپنے نبی دی سیرت کیوں نہیں لیندے؟ ابراہیم علیہ السلام نے کی کیا؟ اچھا با ٹھیک ہے ورجن جی تے ٹھیک ہے، چلے گئے، سلام علیکم میری والوں سلام ہوئے، اچھا بو ساستغفر لک ربی، میں اپنے رب کو تواڈی مغفرت دی دعا کردا رہواں گا۔ ہن اس دعا دا صلہ جڑی ابراہیم علیہ السلام نے منگی سی کہ اللہ میرے باپ نو سیدھا رستہ دے دے، سیدھا رستہ، تو اللہ تعالیٰ دی ذات نے فرمایا سونیا آج تو باپ دعا نہ کریں، تیرا باپ تے اے ہو جہا مشرک ہے، ایک تا جا کے پوج دے نے، تیرے باپ نے تے بت بنا کے اگے رکھے نے تاکہ لوگ آ کے دی پوجا کرن، تیرا باپ تے دورہ مجرم ہے، ایسے انسان واسطے دعا دی ضرورت نہیں، میرے نبی اور نہیں مانگنے۔ اچھا جی نہیں مانگ دے، پھر دعا منگی اللہ کو، اے اللہ فرما بردار پتر دیں، پتر بھی دیتا اللہ دی ذات نے۔ ہون کی ہویا؟ فرمایا سونیا فلما بلغ معه السعی قال یا بنی انی ارى في المنام انی اذبحک فانظر ماذا ترى۔ بیٹا اج رات خواب ویکھیے، ابا جی کی ویکھیا؟ پتر تینوں چھری چلا رہا تیرے گلے تے،
فرمایا یا وہی گل جڑی ابراہیم علیہ السلام نے تو دعا کی تھی، ابے نو کہہ رہے سن یا آباتی، اگو بیٹا ہوں کہنے لگا یا آباتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ آئیے سمجھ کسے گل دی بھائی، نیکی دا صلہ نیکی نال دئی دے، نیکی دا صلہ حل جزاء الاحسان الا الاحسان، احسان کرو احسان کرن والیاں دے نال، مطلب کہ نیکی کرو نیکی کرنے والوں کے ساتھ۔ اللہ اتھے احسان دا کی مقصد ہویا؟ فرمایا ابراہیم نے باپ دیاں خدمتاں کی تیاں، آج میں پتر بھی فرما بردار دیتا، فبشرناہ بغلام حلیم، فرمایا حلم والا بودبار بیٹا عطا فرمایا۔ اچھا اے بھی دعا قبول ہو گئی، اللہ تعالیٰ نے اللہ اکبر حضرت ابراہیم دیاں دعاواں قبول فرمائیاں۔ تے جدوں بیٹے نو آکھیا سی بیٹا میں اج رات تینوں ذبح کر رہا، خواب وچ ویکھیا تے ادو دعا کیتی سی، بولو ابراہیم علیہ السلام دے نال کوئی دوسرا بندہ نہیں سی، تے جس وقت ابراہیم علیہ السلام اللہ اکبر اللہ دعا کر لئی تے پھر اللہ نے صلہ دیتا۔ اس لیے سونیا میں تواڈے کو ریکویسٹ کرانگا، عقل مند واسطے اشارہ ہی کافی ہندے، تے نبیاں نے دعا منگیے تے کلیاں ہو کے منگیے، بندے نال جوڑ کے دعا گج کے بولو دعا کلیاں منگیے، دوجیاں نو نال لے کے دعا نہیں منگی۔ اللہ اکبر اللہ۔ چلو آؤ ذرا ہوں ایک اور نبی نہ ٹواڑا تا کرا لیے کہ رہن دے، سارے بولو نا پھر بھی پتہ لگے تسی پاویں جو مرضی کرو، میں آج تہاڈوں راہ تے تھی رکھاں، چول جو کھوانے نے۔ اللہ اے غور کرنا ہون کی ہو رہے میرے پاک محبوب نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے نبی دیاں تے بے شمار دعاواں نے نا، اور ڈاڈا تعارف ایک اور نبی نہ کراواں۔ حضرت یوسف سب کہہ دو علیہ السلام، حضرت یوسف علیہ السلام اللہ اللہ سونیاں کہہ دوئی جیل وچ گئے تے اوتھے بہ گئے، کہنے لگے عرشاں والیاں اتنی دیر تک جیل وچوں باہر نہیں جانا جب تک تم میرے اس عیب نو دنیا دے سامنے عیاں نہ کرے، جڑا عیب میرے تے الزام لگا ہے نا، جب تک کہ وہ عیب لوگاں دے وچ عیاں نہ ہوئے، لوگ سن نہ لین، اونی دیر تک باہر نہیں جانا۔ اچھا جی اوتھے بیٹھے نے نام تے پھر سونیا اللہ تعالیٰ نے دودھ دا دودھ پانی دا پانی کر چھوڑیا، تے مفسرین لکھ دینے نام جدو گئے سن تے زنا دے الزام وچ جیل گئے سن، تے جدو جیل وچ رہائیاں منیاں تے حضرت یوسف دا علم کم آیا۔ کی کم آیا پلا؟ علم۔ دعا کرن تو پہلے علم حاصل کرو کہ میں مانگ کی رہا۔ اچھا پھر ایک اور دے لو، اللہ کتنا شہنشاہ ہے، کوئی بندہ سریکی چ منگے تے تادوی سنی جاندہ، انجی ایک گل تے سریکی چ بولے، کوئی پنجابی چ بولے، کوئی اردو چ بولے، کوئی انگلش بولے، کوئی عربی چ بولے، جیڑی زبان آئے بولی جائے، اللہ اسے دعا اسے زمانے تے سمجھے جاندہ، اسے انداز چتا کیتی جا رہے۔ اس تو ود کے ہور کیڑی ایتھے جناب میرا مطلب کہنا ساڑھے ایک نا تے بابا جی ہوندے سن، میں انہاں دی غیبت نہیں کردا لیکن بطور تنقید برائے اصلاح جملہ میرا غور کرے، وہ ساڑھے نا میں چھوٹا جا ہوندا سا تقریباً، مینوں اللہ تعالیٰ نے توفیق بخشی، میں 7 سال دی عمر وچ قرآن پاک حفظ کیتا سی،
اور 11 سال دی عمر وچ میں خطابت شروع کی سی. اج میری عمر 32-33 سال ہوندی پئی ہے. میں اینی دیر گزر گئی میں اج تک جمعہ نہیں کھڑایا, جمعہ پڑھانا. اب وہ نا مطلب کہ جا میں چھٹی ہوئی نا تو میں چھوٹی عمر دا ہواں گا, چھوٹا بچہ ہے, بچے نالوں چھوٹی عمر دا, وہ بچہ جڑا نا اڈی عمر دا, چھوٹی عمر ہوئے گی تقریباً کوئی 8-8.5 سال 9 سال عمر, کنی کو عمر ہوندی. جامعہ دے دروازے کھڑوتا, چھٹی ہوئی نا 11 بجے سٹے دا ٹائم ہوندا سی, اس ٹائم تے آرام کردے سا. تو ایویں نکلے باہر, مطلب ڈھول ڈھمکیاں لے کے جا رہے تھے کہ بابے ہوری اگے اگے, تو انہوں نے ایڈے کلے والی نا وہ جڑے پاندے ہوندے نے دلہیاں دے, سمجھدے ہو نا. چلو میں کہنا کہ تھوڑا جہا تمہیں بھی تو شور ہوئے نا تھوڑا جہا گل دا, وہ پگ جی پائی ہوئے وہ جنہوں کلا کہندے نے, وہ جناب پا کے نا پگ تے صافہ لے کے میں گل چ پایا تے ایڑی ایڑی نکی نکی داڑھی نکی نکی تے پیچھے بیبیاں نے نا منہ لکوئے ہوئے تے اگے ڈانس کرنے والے وہ کی ہوندے نے ڈھولکیاں والے, وہ بھی نال ہون. تے بابے ہوری جا رہے ہیں کتھے جی دربار تے چادر چاڑھن واسطے. اچھا جی ویکھیے تے صحیح منظر کہو جا, بچے سا تے بابے اور آیا گردن موڑی نا پیچھے, تے بیبیاں ویکھیاں پردے تے کہنے لگے لے تسی منہ لکوئے نے, میں قیامت والے دن کہ پہچانا گا بھی ہے میری امت ہے. اللہ جاندہ اتھے کھڑوتیاں نا انج ہو گیا, میں کھول اٹھیا, میں کہا میں جا کے بابے نے منہ تے مارا, لیکن میری وہ عمر نہیں سی, نالے بندیاں دا ہجوم سی. وہ گئے دربار تے انہیں بڑا کچھ کیتا. اج بھی اتنے قوالیاں شوالیاں ہوندیاں. مینوں پھر اللہ نے موقع دیتا, جس وقت میں جوانی چڑھیا نا تو مینوں اللہ نے بڑا دیتا. میں خطابت دے میدان ہے شروع تو ہی اسی طرح گلاں, میں شعر و شاعری پڑھنا کدھرے کدھار ہے, میں زیادہ شوق نہیں رکھدا. علم دی گل ہر جگہ تے دیتی ہے. وہ نا مینوں اللہ نے موقع دیتا ساڈے جامعہ چ جتھے اوتھے تکمیل قرآن دے پروگرام ہویا, تو میں گیا تو میں خطاب کیتا. تو میں جناب خطاب دے دوران بابے اور مخاطب کر کے گیا. میں کہا بابیوں, آج تک اللہ تعالیٰ نے ایسا انسان پیدا نہیں فرمایا جڑا اپنے آپ رب آکے تے او بچ سکے. قرآن اندر سارے نالوں بڑے رب فرعون دا ذکر موجود ہے کہ نہیں ہے؟ کیوں جی کدھر گیا جی فرعون؟ فرعون کتھے گیا جی؟ کیوں جی تے کی کہنا سی انا ربکم الاعلی, میں سارے تو بڑا, بولو میں سارے تو بڑا رب, میرے تو بڑھ کے کون ہے؟ آسمانہ تو آواز لگی فرعون میں تینوں زمین دے وچ پانی دے وچ غرق نہ کرا تو مینوں رب کنے کہنا ہے؟ کر کے دکھایا کہ نہیں دکھایا ساری دنیا واسطے. میں کہا بندہ بان الحمدللہ اس علاقے اندر انی بہار اللہ دی ذات دیتی ہے نا, انی بہار میرے ساڑھے اس علاقے الحمدللہ جتھے ایک گھر نہیں سی آج الحمدللہ گلیاں دیاں گلیاں اللہ دے فضل نائل دی. ایڈا رب دا فضل ہے, انیاں شانہ رب نے دیتیاں. اور یارو علم دیو لوگانوں, لوگ تے پیاسے نے علم دے کہ علم لبے. ایتھے ہوندے نے مائیے سنا تے توڑے سنا تے سنا سنو کے تے اٹھ کے تے اڑ جاندے نے. ایتھے بہن لے کے کنا تے چسکولے واہ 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 سبحان اللہ, او کہے تیری ماں مار کے کہندا سبحان اللہ. انہیں کہا جا تیرا بیڑا غرق ہوئے کہندا سبحان اللہ. ساڈے معاشرے تے ایویں دے ہوئے پے نے, وہ بس سبحان اللہ ہی رٹی ہے. میرے خیال ہور تو کچھ نہیں آندا, یہ بھی نہ پتا ہوئے سبحان اللہ دا معنی کی. سب تو پہلے تو ایسے خطیبہ نو بھی علم دینا چاہیے نا, تاکہ انہیں پتہ لگے میں سبحان اللہ کہنے تو پہلے گل کی کر رہے ہیں. انہوں نے کہا رہے کہو سبحان اللہ, کہتے سارے تسی جنت میں جاؤ کہو سبحان اللہ. وہ سارے تڑپ کے کہتے سبحان اللہ. ایمانداری نے دسیا جے علم دا بیڑا غرق ہو رہا کہ نہیں ہو رہا؟ سچے دل نہ دسیا جے اللہ دے ذات اللہ دے گھر وچ بیٹھے ہو, کیا علم دا بیڑا غرق نہیں ہو رہا؟ ہو رہا ہے. ایک کدو اسی انسان کدو بنا گے؟ قبر سے جا کے اس سے بڑھن دی ضرورت ہے. آؤ ذرا غور کرنا, دنیا اللہ نے بنائی ہے دنیا. تے میں دعا دے متعلق گل کر رہا سا, دعا دنیا بھی اللہ نے ساڑھے واسطے دین بنایا. سچی دسیا جے رزق حلال کمانے والا کون ہے؟ القاسب حبیب اللہ. رزق حلال کمان والا کون ہے؟ اللہ دا دوست ہے. تو رزق حلال کی ہے؟
بول دے نہیں این عبادت ہے نا، رزق حلال این عبادت ہے، تو یہ دنیا نہیں؟ کیوں جی؟ یہ دنیا ہے، محنت کر کے کماؤ دنیا۔ سچی دسیا جے رشتہ داری دین دی بنیاد تے جوڑی ہوئے تو سچی دسیا جے دنیا باندھی ہے کہ نہیں باندھی؟ وہ بول دے نہیں تسی؟ باندھی ہے نا، یہ دین ہے۔ اللہ کو دعا مانگ کے لو بھی اللہ نیک پتر دیوی، اللہ دیوے تو سچی دسیا جے باندھا دی دین اللہ کون ہے؟ اللہ۔ تے منگن بھی اسی اللہ کو دیں تے سونے تے کہیے بھی یہ دین نہیں، دنیا دین ہے، دنیا ہی تے اصل دین ہے۔ اتنے ہی رہ کے بندہ بننا ہے، اور کتے بننا ہے جا کے؟ اتنے سبق دے، رزق حلال کماؤ، پل حلال کماؤ، حرام نہ کماؤ، رزق کماؤ، دنیا کماؤ، لیکن بندے دے پترا طرح کماؤ، حرام دے طریقے نال نہیں۔ یہ تو کہتے دنیا کمائی جاندے ہو، دنیا بنائی جاندے ہو، اور کی کریے؟ ہوں تسی کہو کہ ارے مولوی لگتا لالچی، کیوں نہیں؟ خرید تسی کہو مولوی بھی ارے پتہ نہیں دنیا پیچھے ہی لگا ہے۔ میں تو دنیا ویسے کمانا ضرور ہاں، الحمدللہ تھوک ٹکا کے کمانے، مگر دین تو باہر ہو کے کدی نہیں کام کیتا۔ میں ایک جگہ تے گیا، تیسرے دن کھلا تے مینوں نہیں سی پتا، وہ مینوں انہوں نے سدیا تے میں ٹر گیا، تو میرے دوست ہن تے اوتھے گیا تے پتہ لگا بھی یار تے وہ تیجے دن دا کام ہے، تے بڑا پریشان ہوا یار اللہ ہن جاواں کدھر؟ انہاں تے بندے واوا سدے نے تے بیٹھا بھی اسٹیج تے نہ جان جوگا بھی چل میں کہاں میں آیا ہی نہیں، بیٹھا بھی اسٹیج تے اللہ کدھر جاواں؟ پھر دل وچ خیال آیا کہ نبی علیہ السلام نے بھی جا کے میلے چ واز کیتا، لوگاں نو دین دسیا، گلیاں بازاراں چل اج وہی سمجھ لیا، یہی سنت پوری کر، دین دسیا، الحمدللہ ثم الحمدللہ۔ اللہ نے اتوں ایک نوجوان جڑا بہت علاقے دا بنیا ٹھنیا تے بہت بڑا آدمی، اللہ تعالیٰ نے انہوں توفیق دیتی، وہ اہل حدیث ہویا، تیسرے دن دے ختم تے، اور انہیں آکھیا ساڑھے مولوی سچ دس دے نہیں، دنیا دی لالچ پیچھے۔ مولوی جی تسی گل تے دسی ہے نا، اج مدد آیا نا، اللہ اکبر اللہ۔ اج وہ مسجد مولوی تنخواہ دیندے سن 14,000 روپیہ، ہن وہ کہندا جی نہیں میں باقی دیاں گا، تسی مولوی تنخواہ دیو 20,000 روپیہ۔ وہ بندہ جڑا حدیث ہویا، سچی دسیا جی مسجد نو فائدہ ہویا کہ نہیں ہویا؟ تے ہن کہندے نے ایتھے جانا کی؟ بہرحال اللہ کو توفیق منگو، اللہ بدعات کو سانو سارے نو محفوظ فرمائے، اور دین والا رستہ اللہ سانو دے دے۔ تے خطاب کنے بجے شروع ہویا سی؟ 1:45 تے نا، پھر یہ مطلب 1 گھنٹہ ہویا، تے میں بھی اپنے استادہ طرح کرنا 200 منٹ خطاب کرنا ہے۔ کنے منٹ؟ 200 منٹ خطاب۔ علم لے جاؤ، اج سمیٹ کے لے جاؤ، لالے موسے والے ہو، نمرہ مسجد والے ہو، پتہ نہیں دوبارہ زندگی وفاق کرے نہ کرے، لیکن گال سن کے لے جاؤ میرے پاک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آؤ ذرا ایک طریقہ میرے سونے محبوب دا بھی، غزوہ بدر یاد ہے کہ نہیں؟ یاد ہے نا غزوہ بدر؟ اللہ اللہ سونے غزوہ بدر وچ اللہ سونے جلیل القدر سے آبا موجود سن، حضرت ابو بکر صدیق، حضرت عثمان ذو النورین رضی اللہ تعالی عنہ، حضرت عمر فاروق، حضرت علی رضی اللہ تعالی عنہم۔ فرمایا سونے صحابہ سن، اسی طرح اللہ اکبر سونے چھوٹے بڑے بوڑھے نوجوان بچے سارے پاک ہے، انہوں نے جناب 313 نوجوان سن۔ غزوہ بدر اندر حضرت عثمان میرے نبی نے ماجی رقیہ دے بیماری دی وجہ کر کے گھر چھوڑیا، وہ بھی تے غزوہ بدر دے لوگ اندر شامل ہوندے سن، لیکن مینوں گل کر لین دے سونیا میرے پاک نبی جناب محمد الرسول اللہ ایتھے پتر ہے ہونا چھڑی، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اللہ سونیا اس مقام دے ابو بکر بھی موجود سن، حضرت عمر بھی شامل سن، حضرت علی بھی شامل سن، حضرت طلحہ سعد سعید بھی شامل سن، بدری سے آبا موجود سن، چھوٹے بڑے بھی شامل سن۔ میرے پاک نبی نے بھی کیا ادھر دے 313 اس پاسے کا 1000 دا لشکر ہے، انہاں کو تلواراں تے جناب ڈاچیاں، انہاں کو سواریاں تے تیز ترین دا جناب سواریاں، ساڑھے کول تے چند تلواراں تے چند چھڑیاں نے نا، اسی کی
کدھر جاوانگے؟ حضرت میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دعا والا پہلو بنایا، اپنے آپ نو سجدے وچ سٹیا، اللہ کو دعاواں شروع کر لیا۔ صحابہ چاندے تے میرے نبی دے پیچھے سجدے اندر چلے جاندے، لیکن سارے صحابہ نو پتا سی دعاواں سنن والا کون ہے؟ اللہ تے منگن والا کلا، اور میں جناب قبول کرن والا اللہ، منگن والا کلا کلا ہووے تے اللہ دے ہاں قبولیت دے امکان زیادہ نے۔ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے دعاواں کی تھیاں، ایک آدھار آیا، پھر ایک آدھار آیا، قصہ مختصر، اللہ اکبر 3000، دوسری روایت اندر 4000 فرشتے اللہ نے آسمانہ تو نازل فرمائے۔ غزوہ بدر اندر اللہ اکبر انہاں سے صحابہ کرام نے او اللہ اکبر سونے جنگ لڑی گئی ہے تے سچی دسیا جے بدر والیاں نو فتح ہوئی سی یا شکست ہوئی سی؟ فتح ہوئی سی نا؟ تے بولو میرے نبی صلی اللہ علیہ وسلم نے نال کوئی اور دعا کرنے والا موجود؟ حتیٰ کہ صحابہ وچ مواحد سن، مواحد۔ ایک میری دلیل پختہ من کے لے جا اپنے گھران دی زینت بنا، جا کے نماز پڑھ کے ہاتھ چوک کے منگ۔ آسمانہ تو آوازاں لگیاں، وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جَهَنَّمَ دَاخِرِينَ۔ اللہ دی ذات نے فرمایا میرے کولو دعا منگ، میں تیری دعا نو قبول کرانگا، تے جیڑا میرے کولو دعا نہ منگے میں اللہ دے ناراض ہو جانا وا۔ کہندے نے بندہ بندے کولو دعا منگے تے بندہ ناراض ہو جائے، تے اللہ کولو دعا نہ منگیے تے اللہ ناراض ہوندا ہے۔ سبحان اللہ ہے، بندہ بندے کولو کوئی مانگ لوے نا تے بندہ ناراض ہو جائے، تے اللہ کولو نہ منگیے تے اللہ ناراض ہو جاندے۔ اللہ کولو کیوں نہیں مانگ لیندے؟ آؤ ذرا نبی علیہ السلام نے کہا اور بھی دعا کو سن کی ہے، سننا۔ ایک صحابی سن عبد الرحمن رضی اللہ تعالی عنہ، بلیاں دے باپ ابا ہریرہ، حضرت ابو او بولو نام عبد الرحمن سی تے ابو ہریرہ دے نام تو لقب تو مشہور ہوئے سن۔ حضرت عبد الرحمن یہ غمگین جے بیٹھے نے، اے نا دعا کرن دے غمگین جے بیٹھے تھے ہمیں نا، تو میرے نبی نے چہرے دے تاثرات پڑھے نا، تو کہنے لگے عبد الرحمن اے ابو ہریرہ کیوں پریشان ہے؟ فرمایا سونے اسلام دے اندر اگر ماں باپ دی گستاخی کرنا تسی اجازت دیتی ہندی تے آج میں اپنی ماں نو مار دیندہ۔ فرمایا کیوں سونے کیوں؟ فرمایا اس واسطے کہ میری ماں ٹواڈیاں گستاخیاں کرن دئی ہے، تے میں تسی میں نو دسیا ہے کہ ماں والدین پاویں مشرک بھی کیوں نہ ہون، والدین مشرک بھی کیوں نہ ہون، انہاں دی خدمت کرنی۔ اچھا جی، فرمایا اچھا پریشانے تھے آغا اپنا اللہ کو دعا کیوں نہ کر لئیے، اللہ تعالیٰ تیری امی نو ہدایت دے دے وے۔ اور آغا ہریرہ ابو ہریرہ اتھے بہ گئے، آگے بیٹھے۔ اچھا میرے نبی نے دعا واسطے ہاتھ چکے، ابو ہریرہ ہاتھ چکے، بخاری اندر الفاظ موجود، صحیح مسلم اندر حدیث موجود، صحیح حین اندر روایت آندیے، سپریم کورٹ دی روایت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ اللہ دے رسول نے دعاواں کی تھیاں، اللہم اہدی امی ابا ہریرہ، اے اللہ ابو ہریرہ دی امی نو ہدایت دے دے۔ دعا کر چھڑی، کوئی بندہ نال نہیں، صحابہ کرام موجود سن مجلس وچ، لیکن کسے دعا واسطے ہاتھ چکے نہیں۔ اللہ دے رسول دعا کی تھی، وہ دعا فرما کے حضرت ابو ہریرہ کہندے نے میں نکلیا مسیتوں تو میں جا کے ویکھ کے آواں نا کہ میری مطلب کہ میں گھر پہلے پہنچدا کہ محبوب دی دعا گھر پہنچ دی ہے۔ حضرت ابو ہریرہ دروازے تے گیا، اندو کنڈی لگی سی، دروازے تے دستک دیتی،
अंदरों पानी दे डिगन दियां आवाज़ां आईयां ते उसे वेले दिमाग दे विच ख्याल आया कि दुआ दी इतनी तासीर है कि सत्ता आसमाना नू चीर के अरश तक गई, अरश तो फिर दोबारा अबू हुरैरा दी मां तक आई। ये दुआ दा असर है। बंदा जिस वेले अल्लाह को दुआ करे अल्लाह उसे वेले कबूल कर लेंदा। एक और तुम दसा, यसअलुहु मन फिस समावाति वल अर्श कुल्ला यौमिन हुवा फी शान, सूरह ar-रहमान। बंदा दुनिया दी कोई चीज़ भी है ना, वो हर तरह की हाजत पूरी करने वाला कौन है? अल्लाह। ते मंगना भी किदे कोलों चाहिदा है? ओदे कोलों। हुण ए बंदे सारे दे सारे लोग, तुसी मोमन बैठे हो, मुत्तकी लोग बैठे हो, तुसी दुआ करदे हो ना, ते तुहाडे वास्ते दुआ अल्लाह ताला उस दुआ नू कबूल कर। तुसी सारे कहंदे या अल्लाह मेरा भाई वड्डा, अल्लाह उन्होंने हदायत दे दे, ए अल्लाह सोनिया उहदे कारोबार विच बरकत फरमा दे, ए मेरे अल्लाह सोनिया तू मेहरबानी कर दे, सोनिया तू शान नाल नवाज दे, मेरा भाई परेशान है, अल्लाह परेशानी दूर कर दे। असी दुआवां करने कि नहीं करते अपने वास्ते? वालिदैन वास्ते दुआ करने, जेडे फौत हो गए ने अल्लाह उन्होंने जन्नत सोहनी जगह दे दे। असी सारे बैठे दुआ करने। हुण अल्लाह कुल्ला यौमिन हुवा फी शान, ये ओदी शान है, वो जो चाहे किवें देना है। हुण अल्लाह फिर मुआशरे ते देखदा है, ए दुआ करन वाले मेरे ने, मैं दुआ कबूल करनी। हुण दुआ कबूल होई अल्लाह दे दर विच, ते अगे बंदे नू चेक करदा है कि बंदा दुआ दा मुस्तहिक है भी कि नहीं है। जिस वक्त तो दुआ वास्ते उन्होंने अगे हाथ फैलाए जाते, हल है भाई ए दुआ का मुस्तक। हूँ अगे बंदा जानी होवे तो असी वो वास्ते दुआ या अल्लाह इस बंदे को कारोबार दे दे। अल्लाह फरमाएगा मैं कारोबार देंगा, वो तिजारत में बढ़ता चला जाएगा, जना करता चला जाएगा, वो जिंदगी लंबी होंदी चली जाएगी, काम लंबा होंदा चला जाएगा, वो बुराई में जाएगा। बंदिया तेरी दुआ का असर रब तक गया है, लेकिन अगला बंदा मुस्तहिक है, जिमें दी ओदी तबीयत होएगी अल्लाह ताला उस तरह उन्होंने नवाजेगा। वो गुनाह करता चलेगा, तेरे ते ऐब नहीं आएगा कि तेरी इबादत नाकाम हो गई। मगर ये ज़हन च रखी, दुआ करन तो पहले उस बंदे की जिंदगी के लम्हात वेख्या कर, ये दुआ जरूर करा कर अल्लाह इनू दीन का रास्ता दे दे। दीन का रास्ता कभी गलत नहीं हो सकता, बाकी सारे मामलात गलत हो सकते हैं। अल्लाह ताला जो कुछ बयान फरमाया, ज़माना बड़े ही शौक से सुन रहा था दास्ता मेरी, हम ही थक गए दास्ता कहते कहते, आए थे फकीर सदा कर चले, सदा खुश रहो। नमरा मस्जिद के मेरे शेर दिल भाइयों, मेरी कौम के शहीनों शहबाजों, हम फ़कीर दुआ कर चले, शरेआम चरा के ये चिराग रखा मैंने, जिसका जी चाहे पाए रोशनी आके, खुदी को कर बुलंद इतना कि हर तकदीर से पहले खुदा बंदे से खुद पूछे, बंदे बता तेरी रज़ा क्या है। अक़ूलु क़ौली हाज़ा अस्तग़फ़िरुल्लाह ली व लकुम व लिसाइरिल मुस्लिमीन व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। खाना खा के भाई फिर जाए।